گا نہ کیوں مجھ سے شرم آئی، گناہ کرتا تھا چھپ چھپ کر، نہ مجھ سے کیوں شرم آئی۔ سلام۔ توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشاں ہمارا۔ اب بلا تاخیر خطاب کے لیے تشریف لاتے ہیں بلبل قرآن، مقرر بے مثال حضرت مولانا اعجاز الرحمان محمدی صاحب، جو لمبا سفر کر کے ہمارے پاس تشریف لائے ہیں۔ وہ آپ کے سامنے تشریف لاتے ہیں اور اپنے مخصوص انداز میں خطاب فرماتے ہیں۔ ایسے ٹھیک ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی بڑی محبت اور پیار نال بیٹھے ہو، لیکن تھوڑی جی تکلیف دیاں گا کہ جڑے سائیڈاں تے نے اگر گل مان لو تو تھوڑا جا سامنے آ، باقی جتے بیٹھے ہو ٹھیک ہے، جی آ جاؤ گے تو مہربانی ہو جائے گی، سیانے بندے چار سامنے آ جاؤ تاکہ گل کرن چ آسانی ہو جائے۔ مسجد دے اندر آ کے بیٹھنا، پروگرام نو سننا، اللہ دے احکامات نو سننا خوش نصیب بندے دی علامت ہے۔ ہر بندہ اس مجلس دے اندر آ کے نہیں بیٹھ سکدا، نہیں سن سکدا، یہ اللہ دی خاص توفیق ہے جس نو عطا کر دے وے۔ لوگ تو کہندے نے کہ ساڈے کول ٹائم نہیں جی مسجد وچ آن واسطے یا پروگرام بیٹھن واسطے سنن واسطے۔ حقیقت بات یہ ہے ٹائم ہوندا ہے لیکن اللہ دی طرفوں منظوری نہیں ہوندی۔ اپنے گھر دے اندر ہمیشہ اس نو لوگ آمن دی اجازت دیندے نے جن دے نال کو لیک سلیک ہوندی ہے، پیار محبت ہوندا ہے۔ تے جڑا ویسے ہی بھیڑا لگدا ہوئے، دشمن ہوئے، مخالف ہوئے، اس نو اپنے گھر دا دروازہ کوئی کراس نہیں کرن دیندا۔ جے تسی آئے بیٹھے ہو تے اس دا مطلب ہے کہ اللہ نو تواڈے نال پیار ہے تے اللہ نے تانوں اپنے گھر آون دی اجازت بھی دتی ہے۔ اکتا کے نہیں بیٹھنا۔ میں انشاءاللہ زیادہ لمبا چوڑا آواز نہیں کراں گا، تواڈی تھکاوٹ دا اکتاہٹ دا خیال رکھدے ہوئے انشاءاللہ میں اپنی بات نو کمپلیٹ کراں گا۔ اللہ کولو دعا کرے ہو جنہاں نے پروگرام رکھے، جنہ دی کوشش ہے، کاوش ہے اور جس نیت دے نال رکھے، جس ارادے دے نال، اللہ پوری فرمائے اور انہاں نو اجر عظیم عطا فرمائے۔ ساڈے بڑے پیارے ساتھی بھائی محمد ارشد رحمانی صاحب، انہاں دی خاص کوشش ہے اللہ انہاں دی عمر دراز فرمائے، مال و جان اندر برکت عطا فرمائے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، الحمدللہ الذی لم یتخذ ولدا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ
ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. یار اے والا اتنے سیٹ نہیں ہو سکتا، ان دی وجہ تو بڑے پریشان نہیں ہو سکتے، اتنے سیٹ کر دیں. اللہم صلی وسلم علی عبدک نبیک ورسولک محمد. آواز پاری نہ کرو. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. اے اللہ واحد تو امداد ذرا کرنا. اے اللہ واحد تو امداد ذرا کرنا. دنیا کو تیرے خادم پیغام سنا دیں گے انشاءاللہ. اسلام زمانے میں مٹنے کو نہیں آیا. اسلام زمانے میں دبنے کو نہیں آیا. تاریخ میں یہ مضمون ہم تم کو دکھا دیں گے انشاءاللہ. کہنا انشاءاللہ. ایک بار کیا دو اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے. اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے. اتنا ہی یہ ابھرے گا اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے.
اے اللہ واحد تو امداد ذرا کرنا، دنیا کو تیرے خادم پیغام سنا دیں گے، اسلام کے شیروں کو مت چھیڑو نہ تم ورنہ، اسلام کے شیروں کو مت چھیڑو نہ تم ورنہ، تکبیر کے نعرے سے، تکبیر کے نعرے سے دنیا کو ہلا دیں گے۔ اے اللہ واحد تو، اے اللہ واحد تو امداد ذرا کرنا، دنیا کو تیرے خادم پیغام سنا دیں گے۔ ہر قسم دی حمد و ثنا تعریف اللہ رب العالمین واسطے خاص ہے۔ درود و سلام سرور کائنات امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات واسطے۔ انتہائی قابل احترام دوستوں اور بزرگوں، میرے ہم مکتب ہم سفر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تبارک و تعالیٰ نے جو ایک کائنات دا نظام چلایا ہے نا، کتنے ادیان گزر چکے نے، کتنیاں شریعتاں گزر چکیاں نے، آخر دے اندر جو شریعت اللہ تبارک و تعالیٰ نے رکھی، اس شریعت دا اے مقدر لکھیا ہے کہ قیامت تک رہے گی، اور ایک نہ ایک وقت پوری اللہ دی زمین تے غالب آ کے رہے گی۔ اسی خوش نصیب ہاں، اسی اس شریعت نو منن والے ہاں، ساڈا کوئی کمال نہیں، میرے رب دا خاص فضل ہے، انہیں بن آنکھیاں سانو آخری نبی دی امت اندروں پیدا فرمایا ہے، اور جو نبیاں والا کام سی اللہ نے وہ اس امت دے ذمہ لگایا ہے۔ قیامت والے دن، حشر والے دن ساریاں امتاں باہر ہون گیاں، میرے آقا نے فرمایا میری امت سب نالوں پہلے جنت اندر داخل ہو جائے گی، اور اس امت دیاں عمرہ بھی تھوڑیاں نے، 50-60 سال دی عبادت اس امت دے فرد دی تے 1000 سال دی عبادت پچھلیاں امتاں دے فرداں دی اللہ تبارک و تعالیٰ 50-60 سال نو 1000 سال تے بھی پاری کر دے گا۔ خوش نصیبی ہے ساڈی، اور اسی خوش نصیب ہاں، اسی اس دین نو، اس شریعت نو منن والے ہاں۔ آج دا جو موضوع میرا، جو میں بات انہوں سمجھانی ہے، وہ اے سمجھانی ہے کہ اس دین نے غالب آ کے رہنا ہے، مغلوب نہیں ہونا، اور جڑے لوگ کوشش کر رہے ہیں کہ اے دین مٹ جائے، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ، اپنیاں پھونکاں دے نال چراغ بجھانا چاہتے نے، نویاں نویاں سازشاں کر کے، نوے نوے پروپگنڈے کر کے، چالاں چل کے، تدبیراں کر کے، انہاں نو پتہ نہیں ساریاں تدبیراں تے اللہ دی تدبیر غالب ہے۔ یوسف دے بھائیاں نے کھوچ سٹیا تے سمجھے کام مک گیا، اللہ فرماندے نے قرآن اندر، اسی اپنے یوسف وال وحی نازل فرمائی اور دسیا اے یوسف آج تا اے تینو سوٹ کے جا رہے نے، لیکن اے بیچارے بے خبر نے، ایک وقت آئے گا اے تیرے سامنے سوالی بن کے کھڑے ہونگے، جدو اسی تینو بلندیاں دینیاں نے، اس وقت دا انہاں نو علم نہیں۔ یوسف دے بھائیاں دی تدبیر تے غالب تدبیر کس دی آئی ہے؟ آج دنیا دا کفر سارا اکٹھا ہو کے تدبیراں کر رہے، غالب تدبیر کس دی ہے؟ تے اللہ دی تدبیر اندر شامل ہے، اسلام پوری دنیا تے۔ اور ایک اور گل یاد رکھو، اسلام دیاں بنیاداں اندر غالب کیوں آئے گا؟ اسلام دیاں بنیاداں اندر چلے تسبیحاں شامل نہیں، اسلام دی بنیاد دے اندر صحابہ دا خون شامل ہے، اور اے خون کدے ضائع جا سکدا؟ کسے شہید دا خون ضائع جا سکدا؟
تے صحابہ او مقدس ہستیاں نے رضی اللہ عنہم ورضو عنہ دے تمغے پان والے، انہاں دا خون کس طرح ضائع جائے گا؟ حضرات اسلام پوری دنیا تے غالب آئے گا۔ بلند آواز نال ایک دفعہ تہاڈا جواب چاہیے کہہ دو انشاءاللہ۔ غالب آئے گا، لیکن اس دے غلبے واسطے سانو کی کردار ادا کرنا چاہیے۔ آؤ میں ایک دو اقوال اپنے سلف دے تہاڈے سامنے رکھ کے، احادیث اندروں قرآن اندروں دو تین دلیلاں تہاڈے سامنے رکھ کے اپنی بات نو ختم کراں۔ اسلام پوری دنیا تے غالب آئے گا، دلیل اللہ دے قرآن اندر، میرے نبی دے فرمان اندر۔ سب تو پہلا توجہ فرماؤ، میرے رتوساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میری گفتگو دے اندر جدوں میرے پاک نبی دا نام آوے، محبت نال پیار نال ہر بندہ بچہ جوان بڑھا بیمار تندرست سارے محبت نال درود پڑھنا ہے، کیونکہ میرے پاک نبی نے فرمایا جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہے حشر والے دن او بندہ اتنا زیادہ میرے قریب ہوئے گا۔ جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہے موت آسان ہوئے گی۔ جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہے ایک واری میرے تے سلام بھیجدا ہے، میرا اللہ اوندے تے 10 واری سلام بھیجدا ہے۔ اس واسطے جدوں بھی میرے آقا دا نام آوے محبت نال پیار نال درود پڑھنا ہے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی دے سینہ پاک دے نازل ہون والا اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرما دینے فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔ اللہ فرما دینے کائنات والے ہو تسی غالب ہو گے، حکومتاں تو ہاڈیاں ہون گیاں، غلبہ تو ہاڈا ہوئے گا، لیکن 2 شرطاں نے، پریشان نہیں ہونا، غم نہیں کرنا، دل چھوٹا نہیں کرنا، ہمت نہیں ہارنی، کیونکہ جیڑا کام تسی کر رہے ہو دین نو زمین اتے غالب کرنے والا، ایک کام کوئی عام نہیں، چھوٹا کام نہیں ہے۔ اس زمین دی تاریخ دے اندر سب نالوں مشکل کام ہے اللہ دے نانو غالب کرنا، اللہ دے حکم نو نافذ کرنا، اللہ دی توحید دا اعلان کرنا، اللہ دا تعارف لوگاں دے سامنے رکھنا۔ جنہ لوگاں نے تو خاڑنے تو پہلے ایک کام کیتے نے، کئیاں لوگاں نو آریاں دے نال چیریا گیا، کئیاں لوگاں نو خندقاں دے اندر جلا دیتا گیا۔ وَالسَّمَاءِ ذَاتِ الْبُرُوجِ وَالْيَوْمِ الْمَوْعُودِ وَشَاهِدٍ وَمَشْهُودٍ قُتِلَ أَصْحَابُ الْأُخْدُودِ النَّارِ ذَاتِ الْوَقُودِ۔ کئیاں لوگاں نو آریاں دے نال چیریا گیا، کئیاں لوگاں نو خندقاں دے اندر جلا دیتا گیا، کئیاں لوگاں نو جلا وطن کیتا گیا، کئیاں نو سولی چڑھا دیتا گیا، اور کئیاں دے جسماں دے اندر میخاں ڈالیاں گئیاں، میخاں جڑ دیتیاں گئیاں۔ ایک کام کوئی آسان نہیں ہے، ایک کام اتنا عام نہیں ہے۔ اگر تسی یہ کام کرو گے تو اڈے تے مشکلہ آن گیاں، امتحان آن گے، آزمائشاں آن گیاں، لیکن تسی کرنا کی ہے؟ توجہ میرے وال اللہ فرما دینے ان الذین قالوا ربنا اللہ ثم
استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم اللہ فرماندے نے بے شک او لوگ جنہاں نے اقرار کر لیا کہ ساڈا رب تے اللہ ہے، پھر انہاں لوگاں تے آزمائشاں آئیاں، انہاں لوگاں تے مصیبتاں آئیاں، انہاں دے قدم ڈگمگائے نہیں، انہاں لوگاں نے ہمت نہیں ہاری، پھر جدوں انہاں تے مصیبتاں آئیاں، جدوں انہاں تے آزمائشاں آئیاں، اسی اپنے فرشتے نازل فرما چھڈے، اسی اپنے آسمانہ تو پیغام بھیج چھڈے، او تسی پریشان نہ ہوو، تسی غم نہ کرو، اللہ تواڈے نال ہے، حشر والے دن تواڈا رب دونوں بڑے اجر دے گا، اللہ نے جنتاں تہاڈے واسطے تیار کیتیاں نے۔ امام ابن قیم لکھ دینے، میں شیخ الاسلام ابن تیمیہ دے کولوں سنیا ہے، جیڑا بندہ چاہندا ہے دین دا غلبہ ہو جائے، جیڑا بندہ چاہندا ہے دین بلند ہو جائے، اس بندے واسطے دو چیزاں ضروری نے، پہلی چیز صبر ہے، دوسری چیز یقین ہے۔ جیڑا بندہ صبر تے یقین دے نال دین دا کم کردا ہے، اللہ اس بندے نو دین دی امامت نصیب کردا ہے، دین دی امامت نصیب کردہ ہے۔ دلیل کیے اللہ فرماندے نے وَجَعَلْنَا مِنْهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا لَمَّا صبروا وَكَانُوا بِآيَاتِنَا يُوقِنُونَ۔ اللہ فرماندے نے انہاں لوگاں دے اندروں اسی کئیاں لوگاں نو امام بنا چھڑیا۔ اللہ سونیا کیوں بنایا؟ فرمایا ساڈے حکم دے نال وہ لوگاں دی رہنمائی کر دے سن، تے کدوں امام بنایا؟ لما صبروا، جدوں انہاں نے صبر کیتا اور انہاں نے یقین کر لیا۔ دو چیزاں ضروری نے، صبر بھی ہوئے یقین بھی ہوئے، تاں دین دا کم ہوندا ہے، تاں اسلام دے غلبے دا کم ہوندا ہے۔ حضرات صبر بھی کرنا ہے، یقین بھی کرنا ہے۔ جدوں دعوت پیش کرو گے لوگ تکلیفاں دین گے، صبر کرنا ہے، صبر کرنا ہے۔ اس کڑیاں دے اندر تواڈے دل دے اندر طرح طرح دے گمان اٹھن گے، طرح طرح دیاں باتاں پیدا ہون گیاں، لیکن اس وقت رب تے یقین کرنا ہے۔ میرے پاک نبی بیٹھے ہوئے نے، صحابہ آ گئے، آ کے کہندے نے سونے اسی بڑے پریشان ہو گئے، کافراں دے ظلم ود دے جا رہے، تکلیفاں بڑھ دیاں جا رہیاں نے، کدے سمیہ دے ٹکڑے ہو رہے، کدے زنیرہ دیاں اکھیاں دے اندر سلائیاں پھیریاں جا رہیاں نے، بلال نو گولیاں تے لٹایا جا رہے ہیں۔ حضرات بڑے بڑے مصائب نے۔ میرے پاک نبی نے فرمایا میں نو اس ذات دی قسم ہے جس دے ہاتھ دے اندر میری جان ہے، تسی تا جلدی دے اندر آ گئے ہو، تسی کالے پہ گئے ہو، تسی جلدی جا گئے ہو، اللہ دی قسم ہے ایک کام پورا ہو کے روے گا، دین غالب آ کے روے گا، جلدی نہ کرو، گھبراؤ نہیں، پریشان نہ ہو، صبر کرو تے یقین کرو۔ حضرات آؤ میں تنوں دساں اللہ ذوالجلال نو صبر کیویں دا چاہیے، اللہ نو یقین کیویں دا چاہیے، جویں موسیٰ علیہ السلام دی ماں نے کیتا، صبر بھی کیتا، یقین بھی کیتا۔ اللہ فرماندے نے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ
علیہ فألقیہ فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوہ الیک وجائلوہ من المرسلین۔ دین دے اگر غلبے واسطے تو اڈی کوشش ہے نا، جتنے آئے ہو سن رہے ہو، جتھے جتھے میری آواز جا رہی ہے، تو دو چیزاں ضروری نے، ایک تو اڈے اندر صبر ہوئے اور دوسرا تو اڈے اندر یقین ہوئے۔ جدوں بھی ازما کے ویکھ لو، اگر کوئی ایسی سنت ہے، کوئی ایسا شریعت دا کام میں جڑا لوگاں اندر عام نہیں، مثال دے طور تے داڑھی ہے، اگر کوئی بندہ داڑھی رکھ لیندا ہے، اس دے گھر والے بعض اوقات مخالفت کردے نے، اس دی سکی والدہ والد پائی پہن مخالفت کردے نے، تو مولوی بن گئے ہن تو مسیتڑ بن گئے، طرح طرح دے تانے ملدے نے۔ اگر تسی کوئی بھی شریعت دا کام کرو گے، جدو لوگ تانوں تانے دیون گے، پھر تسی صبر کرنا ہے۔ تو بعض اوقات انج ہوندا ہے، ایک دن سختی زیادہ، دوسرے دن اس تو زیادہ، تیسرے دن اس تو زیادہ، تے بتے سختیاں آندیاں نے تے بندہ نا مایوس جا ہو جاندا ہے، یار میں جدو دا نمازی بنیا میرے تے حالات ہی ڈاؤن ہو گئے، جدو دی داڑھی رکھی حالات ہی ڈاؤن ہو گئے، جدو دا سودی کاروبار چھڈے حالات ہی ڈاؤن ہو گئے۔ اللہ فرماندے نے انہاں دناں دے وچ پھر تسی نا یقین رکھنا ہے، ایک دن ایسا آئے گا اس کام دی برکت دے نال اللہ میرے حالات ٹھیک کرے گا، اللہ مینوں عروج دے گا، عزتاں دا بھی عروج دے گا، دولت دا بھی عروج دے گا۔ صبر بھی کرنا ہے، لوگاں دیا گلاں سن کے حالات مشکل ہون تے پھر اللہ تے یقین بھی رکھنا ہے، مایوس نہیں ہونا، قدم ڈولنے نہیں چاہیے۔ اے دو چیزاں لازم تسی کر لو، اللہ دا وعدہ سچا ہے، اللہ تانوں غلبہ عطا کر دے گا۔ دین دا کام کرنا دنیا تے معمولی بات نہیں۔ نبی علیہ السلام دے حالات زندگی پڑھ کے ویکھ لو، سب نالوں زیادہ مشکلاں آقا فرماندے نے میں جھیلیاں نے، کیونکہ سب نالوں زیادہ مشکلاں دا سامنا نبیاں نو کرنا پیندا ہے۔ نبی خالص اللہ دے دعوت لے کے آندے نے، اللہ دے پیغام رساں بن کے، اللہ دے پیغمبر بن کے آندے نے، انہاں نو زیادہ مشکلاں دا سامنا کرنا پیندا ہے، اور نبیاں دے وچوں سب نالوں زیادہ مشکلاں دا سامنا ساڈے نبی نو کرنا پیا۔ حضرات جدوں بھی خالص دین دا کام کرو گے، مشکلات دا سامنا تے ہوئے گا، پھر تسی صبر بھی کرنا ہے اور یقین بھی کرنا ہے۔ تو کرنا کینجے جویں موسیٰ علیہ السلام دی ماں نے کیتا، اللہ نے قرآن اندر انہاں دی خاص طور تے مثال بیان فرمائی۔ زبیر علی زئی رحمت اللہ علیہ لکھ دینے کہ مسلمان نو صبر کیویں کرنا چاہیے، یقین کیویں کرنا چاہیے، آسے پاسے دی کوئی مثال نہیں، ڈائریکٹ قرآن اندر مثال۔ موسیٰ علیہ السلام دی ماں، نبوت دا تاج سر تے نہیں سی، نبی دی ماں ہے، انہاں دا یقین تے توکل ویکھو کتنا ہے اور صبر کتنا ہے۔ موسیٰ علیہ السلام پیدا ہوئے تے فرعون نو خبراں ملیاں کہ ایک بچہ میری حکومت نو ختم کرے گا، مینوں قتل کرے گا۔ انہیں اپنے تدبیر دے نال بچے قتل کروانے شروع کیتے، کتنے بچے قتل ہو گئے۔ انہاں وقتاں دے اندر، انہاں دناں دے اندر اللہ نے اپنے موسیٰ نو پیدا فرما چھڑے۔ اچھی کہہ دے ہن دی تدبیر تے کسی دی تدبیر غالب آ سکدی۔ اچھا یہ بھی تو ہے نا کہ اللہ کسی اور وقت جو پیدا کر دیندا، کسی دوسرے ملک جو پیدا کر دیندا۔ فرعون دے گوانڈ دے اندر موسیٰ جوان ہو رہے ہیں، موسیٰ پیدا ہو رہے ہیں۔ رب دسنا چاہتا ہے میں جو کرا وہ ہوندا ہے، جو تسی سوچو وہ نہیں ہوندا۔ موسیٰ علیہ السلام پیدا ہوئے تو ماں ڈر گئی کہ ہنے فرعون نو خبراں پہنچن گیا تو میرا تا بیٹا میرے ہتھاں دے وچوں لے کے قتل کر دیتا جائے گا۔ اللہ فرماندے نے نا موسیٰ دی ماں ڈرنا، پریشان نہ ہو، اسی پیدا کیتا ہے تے حفاظتاں میں اسی آپ کران گے۔ اے کوئی عام بچہ پیدا نہیں ہویا، اے ساڈا نبی پیدا ہویا ہے۔ وقت آئے گا اسی انہوں مرسل بناواں گے، رسول بناواں گے، اسی اپنا پیغمبر بناواں گے۔ اللہ تے اللہ نے وہی نازل فرمائی۔ رب العالمین فرمان دینے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْزِعِي اے موسیٰ دی ماں ڈرنا،
गम ना कर परेशान ना हो अपने मूसा नू तू दुध पिला अपने मूसा नाल प्यार कर जदों तैनू खबर मिले फिरौन दे खवारियां दी जदों तैनू खबर मिले फिरौन दे फौजियां दी मेरे मूसा नू वेख के परेशान ना होवीं आ जेड़ा सामने दरिया चल रहा है इस दरिया दे अंदर मूसा नू सुटना तेरा कम है उनदी मंजिल ते पहुंचाना मैं रब दा कम है। मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी मां दुध पिला रही है जदों फिरौन दे फौजियां दी खबर आई हज़रात उस मां ने अपने मूसा नू संदूक दे अंदर बंद कर छड़िया बंद करके संदूक पानी दे हवाले कर छड़िया रब ने पानी नू आर्डर दे छड़िया ए संदूक आम नहीं है इस संदूक अंदर साडी अमानत है ते साडे हुक्म दे नाल इस अमानत नू फिरौन दे घर दे अंदर पहुंचा दे फिरौन दे महल दे अंदर पहुंचा दे। हज़रात पानियां दे हवाले कर छड़िया मां ने अल्लाह फरमांदे ने डरी ना और इस गल दा गम भी ना करी कि तेरा मूसा डूब जाएगा। मूसा किवें डूबेगा इस पानियां नू चलान वाला कौन है ए दरिया ते हुकूमतां किदियां ने ए दरिया ते आर्डर किस दा चलदा है फज़ा किस दे ताबे ने हवावां किस दे ताबे ने पानी किस दे आर्डर नाल चलदा है। अगर वो पानी नू आर्डर देवे पानी पत्थर बन जावे अगर पत्थर नू आर्डर देवे अपने सीने विचों पानी बाहर कढ देवे अग नू आर्डर देवे अग ठंडी बन जावे अपनी तपश खत्म कर देवे अबाबीला नू हुक्म देवे ओ चुंझां विचों कैंकरे मार के हाथियां नू मार देवन सारी कायनात ते कंट्रोल किदा है अल्लाह दा कब्जा है अल्लाह दा कंट्रोल है। डरना गम ना कर जदों फिरौन दे फौजी आवन साडा मूसा पानी दे हवाले कर दे इस तरह ही होया संदूक पानियां दे हवाले हो गया अल्लाह दे आर्डर नाल अल्लाह दे हुक्म नाल संदूक चलदा चलदा फिरौन दे महल दे कोल पहुंचया। मैं रब्बा तेरी कुदरत तू कुर्बान जावा अल्लाह फरमांदे नो मूसा दी मां एक वक्त आएगा असी तेरा मूसा भी तैनू लौटा देवांगे ते तेरे खाने दा बंदोबस्त भी फरमा देवांगे अपने बेटे नू दुध पिलाएगी फिरौन तैनू तनखावां देवेगा असी तेरी तनख्वाह भी लवा देनी है तेरा मूसा भी तैनू मिला देना है। सबर करना तेरा काम है साडे ते यकीन करना तेरा काम है इन्हां दियां तदबीरां नू उखाड़ना मैं रब दा काम है। अल्लाहु अकबर अल्लाह मूसा ताई जावे फिर औन मारना मूसा ताई जावे फिर औन मारना रब कवे मम्मी तेरे घर पालना मूसा ताई जावे फिर औन मारना रब कवे मम्मी तेरे घर पालना रब कवे मम्मी तेरे घर पालना एदे हत्थों मौत तेरी आनी है आखिर एदे हत्थों मौत तेरी आनी है आखिर अल्लाह ही अल्लाह कुल्ल शैइन कदीर। यूसुफ नू पाइयां विच खुदे सुठिया यूसुफ नू पाइयां विच खुदे सुठिया
کہن لگے یوسف دا کم مکیا کہن لگے یوسف دا کم مکیا ایک ویلا آیا آئے بن کے فقیر ایک ویلا آئے آئے بن کے فقیر اللہ ہی علی کل شیء قدیر اللہ ہی علی کل شیء قدیر شامنو او چاوے تے گدا کردا گداواں تائیں چاوے بادشاہ کردا شامنو او چاوے تے گدا کردا گداواں تائیں چاوے بادشاہ کردا او دے اگے چل دینا او دے اگے چل دینا کوئی تدبیر اللہ ہی علی کل شیء قدیر اللہ اکبر اللہ حضرات اللہ فرماندے نے انج صبر کرنا ہے جی میں موسیٰ دی ماں نے کیتا انج یقین کرنا ہے جی میں موسیٰ دی ماں نے کیتا اگر چاندے ہو دین غالب آ جائے حدیث سنے آجے میرے پاک نبی دی آقا فرماندے نے لوگوں اللہ ذوالجلال نے میں نو ساری زمین وکھائی ہے میں مشرق میں ویکھے نے میں مغرب بھی ویکھے نے تے نال میرے آقا فرماندے نے جنہ جنہ جگہ تے میری نظر گئی ہے ایک ویلا آنا ہے اونا اونا جگہ تے میری امت دی حکومت ہونی ہے کی سمجھ آیا اونا اونا جگہ تے اسلام غالب آنا ہے اگلا فرمان سنو میرے پاک نبی فرماندے نے اسلام غالب آئے گا الاسلام یعلو ولا یولا اللہ نے اسلام کلی غالب ہو نوازتے میں ہر کچے مکان اندر ہر پکے مکان اندر اسلام داخل ہو کے روے گا اسلام غالب آ کے روے گا یعنی حدیث دا مطلب ایک ہے زمین دے ہر چپے چپے تے اسلام دا چنڈا لہرائے گا اسلام دا بول بالا ہوئے گا ہر جگہ تے اسلام چھا جائے گا میرے پاک نبی دا نام ہر جگہ تے لہرا جائے گا اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ مشرق تو لے کے مغرب تائیں مشرق تو لے کے مغرب تائیں حداں پہنچی آئو دی جگیر دیاں آ میرے کولوں سن سجنا جے گل سننی آئی مدنی پیر دیاں وہ جد عمر دی قسم لعمرو کا جد عمر دی قسم خدا چاندے او جدیاں انگلاں چننو چیر دیاں بجیاں آسا تعجب کس گلدہ پتھرام چوں پانی نت چلدا بجیاں آسا تعجب کس گلدا پتھرام چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں زبیر علی زئی رحمت اللہ علیہ لکھ دینے کہ صابر تے یقین کرنے والا بندہ او نہیں ہوندا جڑا مسلمانہ دی فتح ویکھ کے تو اس دا سینہ چوڑا ہو جائے کفر نو مغلوب ویکھ کے تے ان دے چہرے تے بشاشت چھا جائے چہرہ کھل جائے افغانستان فتح ہو گیا فلانا علاقہ فتح ہو گیا فلانا فتح ہو گیا تے بڑا سینہ چوڑا ہو گیا بڑا خوش ہو رہے ہیں تے جدو خبر سنے کہ مسلمان مغلوب ہو گئے نے فلان جگہ تے فلانی کفر دی طاقت مسلط ہو گئی ہے
تے نال ہی اس بندے دی جڑا وہ چہرے دی شکل ان دی حالت بگڑ جائے، رنگ اڑ جائے، مایوس ہو جائے، ڈر جائے، خوف زدہ ہو جائے، گھر وچ بیٹھ جائے، فرماندے نے اے بندہ کامل مومن تے یقین والا تے صبر والا نہیں ہوندا۔ صبر والا او ہوندا ہے جڑا جس حالت دے اندر بھی ہوئے اس دا رب تے پورا یقین ہوئے۔ کی ہویا؟ چند گھڑیاں، چند دن، چند سال ایک جگہ تے امریکہ نے قبضہ کر لیا، روس نے قبضہ کر لیا، کیا تسی ویکھیا نہیں؟ پھر میرے رب دیاں تدبیرانوں اور جنہ دے پیرا اندر جتیاں بھی نہیں سن، خدا دی قسمیں امریکہ دے ٹکڑے کر دیتے، امریکہ نو شکست دے کے اس دے گھر اندر پہ چھڑیا، دنیا دا کفر جوڑ کے آیا، چند ہزار افغانیاں دا مقابلہ نہ کر سکیا، طالبانہ دا مقابلہ نہ کر سکیا۔ او مومن او ہویا کر دے، مجاہد او ہویا کر دے، کامل مومن او ہویا کر دے جیڑا جس حال اندر بھی ہوئے اگر کفر غالب ہوئے تو اس دا رب تے پورا یقین ہوئے کہ ایک وقت آئے گا انشاءاللہ پوری دنیا تے اسلام غالب آ کے رہے گا۔ اسی اونا دے وچوں نہیں ہونا، نہ اونا دی طرح بننا ہے کہ جڑے مسلمانہ دی فتح دی خبر سنن تے خوش ہو جاون، جی اگر کوئی شکست دی خبر سنن تے نال ہی انہاں دے چہرےاں دے رنگ اٹھ جاون، او اپنا سب کچھ بھول پل جاون، دین کی ہوندا ہے، اسلام کی ہوندا ہے، او نہیں جی بچو بچو کفر غالب آ گیا، امریکہ آ گیا، ہن کوئی نہیں بچدا، نہیں۔ جیڑا بھی بلال حبشی دے نقش قدم تے چلن والا ہے، بلال حبشی دا روحانی فرزند ہے، اس بندے دے جذبات بلند ہونے چاہیے۔ ہاتھ کھڑے کر کے، ہاتھ کھڑے کر انشاءاللہ۔ اسی ڈرن والے نہیں ہیں، اسی ڈریے بھی کیوں؟ تانوں پتہ نہیں ساڑھے بلال نے جنہ دی سیرت اسی اپنائیے، انہاں لوگاں اندر صبر کتنا سی اور انہاں لوگاں اندر یقین کتنا سی۔ 1000 دے مقابلے اندر 313 ڈٹ گئے، 1000 دے مقابلے دے اندر 313 کھڑے ہو گئے۔ اللہ فرماندے نے مومنو میں تو اڈا دل ویکھیا، میں تو اڈا یقین ویکھیا، میں تو اڈا ایمان ویکھیا، تے ویکھیا کائنات والیاں نے 313 نے 1000 نو بگا چھڑیا، 313 لڑ گئے، 313 ہی جت گئے، 313 نے 1000 دا مقابلہ کیتا۔ اسی انہاں لوگاں دے منن والے، اس اسلام تے چلن والے ہیں، خدا دی قسمیں آپس دے اندر ساڑھے جتنے بھی اختلاف ہون، کفر دے مقابلے دے اندر اسی سنی وہابی ایک ہاں، دیوبندی ایک ہاں، کفر دے مقابلے دے اندر ساڑھے مرال ڈون نہیں، مرال اپنے، کیونکہ ساڑھا یقین ہے ایک وقت آئے گا جدو میرے نبی دا نام ساری دنیا تے غالب ہوئے گا، پوری دنیا تے چھا جائے گا۔ اسی اونا دے منن والے آن جنہ نے مکے دے بازار اندر کولیاں تے لیٹ کے بھی اللہ دا نام پکارے آئے، اللہ اکبر، اللہ اللہ احد بے مثال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا، اللہ احد بے مثال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا، مارا پیا کھامدہ مدنی دا یارے، مارا پیا کھامدہ مدنی دا یارے، مدنی دا یارے، حبش دے رہن والا کنہ وفادارے، حبش دے رہن والا کنہ وفادارے، ذرا بھی نہیں بیخ لو ملال بولیا، کولیا تے لیٹ کے بلال بولیا۔ اگر میں تانوں اسلام دی تاریخ اندر
یا توحید دی تاریخ اندر کہ دنیا تے جنہ نے بھی اللہ دا دامن پکڑے ہے انہاں لوگاں دی تاریخ اندروں چند واقعے سناواں تو دی حیرت گم ہو جائے کہ اسی آج بزدل کنے تے ساڈے وڈیرے کتنے حوصلہ مند سن اور کتنے حوصلے والے سن. نام تسی سنیا ہوئے گا, واقعہ بھی تسی سنیا ہوئے گا, قرآن اندر پڑھیا ہوئے گا. اللہ فرماتے ہیں محبوب انہاں لوگاں نو جڑے دل چھڈی بیٹھے ہیں نا, میں اپنی گل کر رہا ہوں, انہاں نو ذرا نا فرعون دی بیوی حضرت آسیہ دا واقعہ سنا دے. اللہ ایک بی بی ہو کے تے فرعون دا مقابلہ کر اوے اسی کروڑاں دی تعداد اندر مسلمانوں ڈرے تے نہیں بیٹھے, ڈرن والی گل بھی کیڑی, ایک بی بی ہو کے فرعون دا مقابلہ کر گئی تے اللہ نے بھی اس بی بی دا صرف ایہو عمل ویکھیا تے قرآن بنا کے میرے نبی دے سینہ پاک تے نازل فرما چھڑے. اللہ فرماندے نے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعمله ونجني من القوم الظالمين. اللہ فرماندے نے سونیا ذرا فرعون دی بیوی آسیہ دا ذکر کرو. کلی تنے تنہا نے جدو فرعون دے سامنے متھا لایا ڈٹ گئی, موسیٰ نبی دا کلمہ پڑھیا. فرعون کہندہ نہیں آسیہ مر جائے گی, مارا کھائے گی, تکلیفہ گوارا نہیں کر سکیں گی. میں بڑا ظالم, بڑیاں حکومتاں والا, بڑیاں طاقتاں والا, سارا مصر میں نو رب من دائے. تو میرے گھر والیوں کے میں نو رب نہ مننے, میں کیویں گوارا کرانگا. حضرت آسیہ دا کھانا پینا بند ہو گیا, گھر دے وچوں کڈ دتیاں گئیاں, میدان دے اندر تیز دھوپ دے اندر لٹا دتا گیا. ہتھاں دے اندر میخاں جڑیاں گئیاں, ہتھاں دے اندر میخاں جڑیاں, پیراں دے اندر میخاں جڑیاں. میں قربان جاواں اس بی بی تے حوصلے تو, او تے ایمان تو قربان جاواں. فرعون نے اپنا ٹل ماریا ہے لیکن حضرت آسیہ دا ایمان نہیں ڈولیا. اللہ فرماندے نے بڑے مضبوط ایمان والی, بڑے بلند حوصلیاں والی او ساڈی بندی ہے. اللہ نے ساریاں پچھلیاں عورتاں دے اندروں فضیلت بھی عطا فرمائی ہے. فرعون ایک واری کول بیٹھا ہے, آ کے کہندے نہیں آسیہ میں تیرے چہرے ول ویکھنا وا, تو جدوں وی آسماناں ول ویکھنی ہے تو مسکرا پینی ہے, تو ہس پینی ہے. آسیہ تو ہس دی کیوں ہے, آسیہ مسکراندی کیوں ہے. حضرت آسیہ کہندیاں نے وے فرعون تینوں لگدا ہے میں پاگل ہو گئیاں, نہیں نہیں, میں جدوں آسماناں ول نظراں اٹھائیاں نے میں اپنے رب نال گلاں کیتیاں نے, تو مینوں آکھیا سی ویکھ محل تیرے واسطے, انہاں محلاں دے اندر اگر واپس جانا ہے پھر مینوں سجدہ کر لے, مینوں رب مان لے. میں اپنے رب نال گلاں کیتیاں عرشاں والیا, مینوں فرعون دے محل تے نہیں چاہیے, مینوں فرعون دیاں کوٹھیاں نہیں چاہیدیاں. اللہ میں چاہنیاں میں تیرے گوانڈ دے اندر, تیرے پڑوس دے اندر ایک سونا جیا گھر بناوا. اللہ میں دعا کرنیاں جنت اندر میرا محل بنا دے, جنت اندر میرا مکان بنا
دے دور نہ بناوی اپنے گوان بنا دے میرے رب نے میریاں سن لیاں میرے رب نے میریاں قبول کر لیاں میں جدوں آسماناں ول نظراں اٹھانیاں میرا اللہ ست آسماناں دے پردے ہٹا دیندا ہے اور جنت دے اندر میرا محل مینوں وکھا دیندا ہے میں اپنا محل وے کے مسکرانیاں میں اپنا گھر وے کے مسکرانیاں اللہ فرماندے نے جنہ لوگاں نے ساڈا اقرار کر لیا پھر انہاں لوگاں تے مصیبتاں آئیاں اسی انہاں لوگاں تے فرشتے نازل فرما چھڈے انہاں نو دنیا اندر خوشخبریاں سنا چھڈیاں نہ ڈرو پریشان نہ ہوو تہاڈا رب تہاڈے نال ہے اللہ دے فرشتے تو خاڑے نال نے بدر دے میدان اندر میرے پاک نبی پریشان ہوئے صحابہ پریشان ہوئے 313 سامنے 1000 دا لشکر انہاں کو لڑن واسطے اسلحہ انہاں کو لڑن واسطے کو فوج نوجواناں دی اے 313 دے اندر بڈھے بھی شامل جوان بھی شامل بچے بھی شامل کیویں مقابلہ ہوئے گا میرے پاک نبی جدوں پریشان ہوئے نے اللہ فرماندے نے اسی اپنا جبرائیل نازل فرما چھڑیا جا کے میرے نبی نو خوشخبریاں دے دے او میرا سونا پریشان نہیں ہونا جدوں صبح بدر دا میدان سجنا ہے جدوں کافراں دے نال تہاڈا ٹاکرا ہونا ہے او میرا سونا جتھے تیرا ابو بکر لڑے گا اوتھے میرا جبرائیل بھی لڑے گا اوتھے میرے فرشتے بھی آنگے انہاں دی تعداد 1000 ہے میں 1000 فرشتہ نازل کر دینا ہے اللہ اکبر اللہ او لشکر پہلا لشکر سی دنیا میں فوج الہی دا او لشکر پہلا لشکر سی دنیا میں فوج الہی دا جس نے اعلان کرنا سی خدا دی بادشاہی دا او لشکر ساری دنیا تو او لشکر ساری دنیا تو انوکھا تے نرالا سی سپاہ سالار اس لشکر دا کالی کملی والا سی جنہ دا یقین سی کامل یقین سی رب دے توکل سی بھروسہ سی وہ پھر تعداد تھوڑی بھی سی تے اللہ فرماندے نے اسی تعداد تے ویکھی کدے نہیں اسی اصلہ تے ویکھدے ہی نہیں تعداد نہیں ویکھدے چوڑے سینے نہیں ویکھدے حضرت علی کو کسے سوال کیتا مرحب بڑے چوڑے سینے والا اچھے قد والا زیرہ پہن کے پورے جسم نو لوہے نال ٹھانپ کے آیا مقابلہ کیویں کیتا حضرت علی نے فرمایا تینوں کنے کیا ہے مرحب دے نال علی لڑے ہے مرحب دے نال علی دا ایمان لڑے ہے اللہ فرماتے نے اسی نہیں ویکھ دے تو اڈے کو اسلحہ ہے کہ نہیں تعداد ہے کہ نہیں اسی چاہیے تے ابا بیلاں دے کولوں ہاتھی مروا چھڑی 313 دا حوصلہ ویکھیا ہے یقین ویکھیا ہے رب تے توکل ویکھیا ہے پھر انہاں لوگاں نے بھی بدر دے میدان اندر فرشتے ویکھے اج مسلماناں نو ضرورت کس بات دی صبر دی اور اللہ تے توکل کرن دی اپنے ایمان نہ بیچو اور کفر کو ڈرو نہیں کفر کو ڈرنا بے ایمانی ہے کلا بلال پورے مکے دا مقابلہ کردہ رہے خدا دی قسمیں بلال دے پیچھے انہاں دا کوئی خاندان قوم قبیلہ نہیں سی بلال نو اگر مارے آ جاندہ تے مارن والے تھک جاندے چھڑان والا کوئی نہیں سی کلے بلال نے مکے دا مقابلہ کیتا پھر رب دی شان تو صدقے جاؤں بلال زمین تے چلے آ اللہ نے قدمہ دی آواز نو اٹھا لیا پہلا آسمان کراس دوجا کراس تیجا کراس
جنت الفردوس دے بالا خانے اندر پہنچا کے میرے نبی دے کنہ اندر پہنچائیے اور دسیا قیامت تک آن والے لوگاں نو جندہ ایمان رب نو پسند آ جائے ان دے قدمہ دی آواز جنت دیاں ہوراں سنیا کرتی. بلال دی سیرت سننا آسان کام ہے، انہاں دے نقشے قدم تے چلنا بڑا مشکل ہے. ٹھنڈے پانی تو ڈر دے، اسی صبح دی نماز نہیں پڑھ دے، اسی کی اسلام دی خاطر قربانیاں تے. جیڑا ملک اسی توحید اور لا الہ دی بنیاد تے حاصل کیتا، اسی اس ملک دے اج دشمن بنے. اگر یار دیاں گلاں وچ آ کے اپنے ہی ملک دے اسی مخالف، اپنی ہی فوج دے مخالف، اپنے ہی اداریاں دے مخالف، اپنے ہی گھر دے مخالف. دو باتاں سن لو، میں اپنی بات نو ختم کر لگیا. بس سبق تو انہوں دے کے جانا ہے. ایک ڈرنا نہیں، دوسرا صبر کرنا ہے. بول کے دسو دو کیڑیاں؟ ایک دوسرا صبر کرنا ہے. یہ دو چیزاں جس بندے اندر آ جاون، شیخ الاسلام ابن تیمیہ دا فتویٰ ہے، کہندے نے اللہ اس بندے نو دین دا امام بنا دیندہ ہے. تے دلیل وجعلنا منہم ائمۃ یہدون بامرنا لما صبروا وکانوا بآیاتنا یوقنون. ساڈیاں مساجد دے اندر ساڈے ممبراں تے اے چیز بیان کرن دی ضرورت ہے. عوام نو رو کے نہ وکھاؤ، روندیاں نو نہ ویکھو. ایمان دا مسئلہ ہے، تہاڈی بقا دا مسئلہ ہے، دین دا مسئلہ ہے، تسی رومن تو من چ لگے ہوئے. اپنے تھوڑی جی نا تصویر چینج کرو. تسی سننا کی اپنا تھوڑا ذائقہ چینج کرو، اپنا موڈ تھوڑا جا بدلو. رومن پٹن والے معاملے وچوں باہر آؤ. ذرا اک کھول کے ویکھو دنیا تے حالات کی نے، اسی کس موڑ تے کھڑے ہیں، سانو ضرورت کی ہے. اسی انہاں دے نعرے مارنے ہیں جنہاں نو ساڈی خبر بھی نہیں. او چلیا نعرے اوندے ماریا کر جنہیں حشر والے دن رب دے سامنے تیرا نام لے کے تیری سفارش کر. اوندے دین واسطے تھوڑا جا اٹھیا کرنا، اوندے دین واسطے کوشش کیتا کر. نبی علیہ السلام تے پتہ کتنے مشکل حالات آئے تے نبی تو ود کے رب تے یقین کس نو ہو سکتا ہے پلا؟ تے نبی تو بڑا صابر کون ہو سکتا ہے؟ نبی علیہ السلام ایک دفعہ مکے وچوں باہر نکل کے جا رہا ہے، سامنے ایک عدی نامی کافر ملیا، سردار سی. آقا علیہ السلام دے بازو تو پکڑ کے کہنے لگا تسی کدے جا رہے ہو؟ فرمایا تیری قوم نے کڑ دیتا ہے، نہیں رہن دیندی، مجبور کر دیئے، میں مکہ چھڑ کے جا رہا. فرمایا تسی واپس آؤ. واپس لے جا کے تو سارے مکے دے سامنے اعلان کر کے کہندے آج تو بعد محمد صلی اللہ علیہ وسلم آج تو بعد میری پناہ چ رہن گے، کوئی بندہ تنگ نہیں کرے گا. مر گیا، فوت ہو گیا، مکہ فتح ہو گیا. تو میرے نبی نے اس وقت اس بندے نو یاد کیتا. آقا فرماندے نے آج اگر وہ عدی زندہ ہوندا تے انہاں دی سفارش کر دیندا تے میں انہاں نو اون دے کہن تے معاف کر دیندا. میرے نبی نو مجبور نہیں کیتا کہ گھر چھڈن تے ہجرت نہیں کیتی آپ نے. کیڑا ظلم جڑا برداشت نہیں کیتا، تکلیف گوارا نہیں کیتی. ساڈے گوان اندر امریکہ آیا تے اسی ڈر کے گھراں چ بیٹھ. او اللہ دے بندے تانوں ایتھے آ تے کوئی نہیں پوچھن لگے، ایتھے تا ہواں کر چھڈو، بول چھڈو. ہاتھ کھڑے کر کے دسیا جے تواڈے وچوں جڑا بندہ ڈردا ہے کفر تے، کوئی ڈردا تے نہیں؟ گل سنن لگیا ڈردے ہو، کرن لگیا تے پھر اونچی آواز نہ کہہ دو انشاءاللہ ایک وقت آئے گا جتنا کفر اکٹھا ہو کے اس ملک دے خلاف اور اسلام دے خلاف تدبیراں کر رہے ہیں، انہاں دیاں تدبیراں مغلوب ہون گیاں، میرے اللہ دی تدبیر غالب آئے گی انشاءاللہ. اور اللہ اس ملک تو پوری دنیا دی رہبری دا کم لے گا. اسلام دی فتح اور اسلام دے غلبے دا کم انشاءاللہ ملک پاکستان کرے گا، عوام کرے گی، اسی کران گے، تسی کرو گے. انشاءاللہ وقت آئے گا پوری دنیا ایک سائیڈ تے میرے نبی دی سچائی، ایک سائیڈ تے زمین اسمان مل سکتا ہے، لیکن میرے آقا دی زبان بھی جو نکلیا ہویا ایک لفظ بھی جھوٹا ہو سکتا. میرے نبی نے کی فرمایا؟ اسلام غالب آ اکرم.
اور اس دیا کڑیاں مل رہی ہیں نے ایسا ایسا انشاءاللہ کام شروع ہو رہے ہیں تے نبی دی زبان دی گل آئیے تھوڑی جو سنا دیں میرے نبی دی زبان جھوٹی ہو سکتی کیوں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے کولو کیوں میرے نبی دی زبان اتنی اہمیت دی حامل کیوں کہ رب کہہ رہے ہیں اللہ فرماندے نے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ فرماندے نے میرا نبی اس وقت تک بولدا نہیں ہے جدوں تک میں رب آرڈر نہ کراں میرے نبی دی زبان دے وچوں نکلن والا ایک ایک لفظ سچا ہے اللہ اکبر اللہ اوندا رتبہ نہ کوئی تولے اوندا رتبہ نہ کوئی تولے کیڑا یوں دیری سکرے جیدے لبات قرآن بولے ایک اور شاعر نے بڑا پیارا ترجمہ کیتا ہے نبی علیہ السلام دی زبان دے بارے کہندا ہے جی میں بولیا خدایوں میں نبی بولیا ٹھر جاؤ محبت پیار نال اونچی آواز نہ کہہ دو سبحان اللہ جی میں بولیا خدایوں میں نبی بولیا جی میں بولیا خدایوں میں نبی بولیا جی میں بولیا خدا او میں نبی بولیا ایک حرف بھی کولو نہیں ہو کدی بولیا اے میرے نبی دی زبانے آقا فرماندے نے لوگوں قیامت تو پہلا پوری دنیا تے اسلام غالب کے رہنا ہے حضرات ذرا توجہ کریو آخری بات کر کے میں گل ختم کرائیں اسلام دے غلبے واسطے قربانیاں دی ضرورت ہے اسلام دے غلبے واسطے صبر دی ضرورت ہے اسلام دے غلبے واسطے یقین دی ضرورت ہے صبر اومے کرنا ہے جی میں بلال نے کیتا جی میں آسیہ نے کیتا یقین اونج رکھنا ہے جی میں موسیٰ دی ماں نے رکھیا رب تے توکل کیتا جی میں میرے نبی دا توکل ہے اگر صبر تسی کر لو رب تے یقین کر لو دین واسطے کوشش کر لو ایک وقت آئے گا پوری دنیا تے اسلام غالب آئے گا کیونکہ اللہ دا وعدہ ہے اللہ فرما دینے وَلَا تَغِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ میں نے جہاں ٹائم دیتا گیا سی نا میں وہ دا خیال رکھ لیا یہ نہ ہوئے تسی بعد اعتراض کرو کہ سپیکر پہلی بار لبیا شاید جان نہیں چھاڑ رہا سنا دینے بے قرآن سنون دل کر دے قرآن واحد تفسیر والی کتاب ہے جنہوں سمجھ نہیں بھی آندی انہوں سنون دا مزہ ضرور آندہ مزہ وکرا لو ثواب وکرا لو دو میں چیزاں آؤ خلق کائنات رب العالمین دا قرآن بولیا اللہ ذو الجلال فرما دینے کائنات والے ہو جنہ لوگاں نے تو ہڈے تو پہلا میرے دین دی خاطر میری توحید دی خاطر قربانیاں پیش کیتیاں نے
ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਸਮਾ ذاتِل बुरूज वल यौमिल मौऊद वशाहिद व मशहूद कुतिला अस्हाबुल उखदूद अन्नारि ज़ातिल वक़ूद इज़हुम अलैहा क़ुऊद व हुम अला मा यफ़अलूना बिल मुमिनीना शुहूद। अगर तुसी रब दी खातिर कुर्बानियां पेश करो, रब दी खातिर मेहनत करो, कोशिश करो, अल्लाह फरमाते ने जरा उन्हां लोगां दा जिक्र सुन लो, उन्हां लोगां दी मिसाल सुन लो, उन्हां लोगां दे रुतबे वेखो। आओ कुरान उन्हां लोगां दे बारे दस रहा है। अल्लाह फरमाते ने रज़ी और किते ऐलान फरमाया लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीना इज़ युबायिऊनका तहता शजरा। और किते ऐलान फरमाया फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ। और किते ऐलान फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़्फ़ारि रुहमाउ बैनहुम। और किते ऐलान फरमाया आमिनू आमिनू कमा आमनन नास। अल्लाहु अकबर। अल्लाह हज़रात आओ मैं आखिरी आयत पढ़ के अपनी बात नू खत्म करा। अल्लाह ज़ुल जलाल फरमाते ने कायनात वालेओ जेड़ी आयत मैं शुरू दे अंदर तिलावत की है अल्लाह खुश खबरियां दे रहे ने। अल्लाह फरमाते ने इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफ़ू वला तहज़नू व अबशिरू बिल जन्ना व अबशिरू बिल जन्ना व अबशिरू बिल जन्ना अल्लती कुन्तुम आखिर दे अंदर फरमाइश सी साडे भाई जेड़े साडे मेज़बान ने जिन्हां साडे वास्ते खाना बनाया। दुआ करो अल्लाह उन्हां दे कारोबार अंदर बरकत नाज़िल फरमाए, सेहत तंदुरुस्ती वाली लंबी जिंदगी अता फरमाए। उन्हां दी फरमाइश सी मैं दो अशार सुना देना। यार ने है यार तू एक यार मंगेया। सुभान अल्लाह भी चाहिए। मैं गल कर रहा हज़रत उमर बिन खत्ताब। यार ने है यार तू एक यार मंगेया, शाना वाला उमर जर्रार मंगेया। यार ने है यार तू एक यार मंगेया, शाना वाला उमर जर्रार मंगेया। शाना वाला उमर जर्रार मंगेया। कुफर दे सामने हक दे ऐलान लई, कुफर दे सामने हक दे ऐलान लई। दीन इस्लाम सारे जगत फैलान लई, दीन इस्लाम सारे जगत फैलान लई। अल्लाह अल्लाह कैसा वफादार मंगेया, शाना वाला उमर
जर्रार मंगया शाना वाला उमर जर्रार मंगया उमर दे आन ते आइयां ने दलेरियां उमर दे आन ते आइयां ने दलेरियां जुल्म ते कुफर दियां मुकियां खनेरियां जुल्म ते कुफर दियां मुकियां खनेरियां काफरां लई नंगी तलवार मंगया शाना वाला उमर जर्रार मंगया शाना वाला उमर जर्रार मंगया कंबे कुफर सुन उमर दी आवाज़े काफर ने भेजा सी जाके ना काम खत्म करके आ लेकिन होया कि अपना सर दे के दिल दे के गुलाम बन के आ रहे तो फिर आके नारा मारिया कंबे कुफर सुन उमर दी आवाज़े कंबे कुफर सुन उमर दी आवाज़े रोक के वखाओ सानू काबे चो नमाज़े रोक के वखाओ सानू काबे चो नमाज़े दीन लई कैसा पहरेदार मंगया शाना वाला उमर जर्रार मंगया शाना वाला उमर जर्रार मंगया यार ने है यार तू एक यार मंगया शाना वाला उमर जर्रार मंगया उन्हां दी फरमाइश तो होर सी लेकिन मैं अपनी तरफ सुना दे आका जनते सहाबा तारे तारे ने ओ जन्नती सारे करदाए कुरान इशारे बड़ियां उच्चियां हस्तियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने रब दी खातिर नबी दी खातिर सूलियां ते चढ़दे रहने अहद अहद दी सदा नी छड़ी कोलियां ते सड़दे रहने सुन के आहट कदम दी विच जन्नत हूरां हसदियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने चल मदीने मज़ार तक ले कई लोगों को हजे भी यकीन नहीं जिन्ने आका नू मोढियां ते उठाया सी मेरे आका ने उन्होंने अपने नाल सुलाया है नहीं यकीन ते चल मदीने मज़ार तक ले यारां दे नल यार तक ले दोवां दे नल प्यार तक ले चल मदीने मज़ार तक ले यारां दे नल यार तक ले दोवां दे नल प्यार तक ले इंज मुहब्बतां रस दियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने सहाबा ते रब राजी है तां बोल के दस दियां ने और मेरा ख्याल है साहबा दी शान तुसा सुन लीए नबी अलैहिस्सलातु वस्सलाम दी शान दे हवाले नाल अगर सुना दिए की ख्याल हां तुसी तो कहना सुनाओ तुहाडा केड़ा जोर लगदा नहीं सुनन लग्या भी बंदे दा काफी जोर लगदा कन्ना दा अल्लाह तुहाडी मोहब्बत कबूल करे वैसे मैं एक हिसाब लाया भी जदों दा मैं बयान करन लग्या ना ए टोले दे विचों आवाज नहीं आंदी इन्ने साले च अल्लाह जानदा है कि ज्यादा सीरियस बंदे ने इस महल्ले दे ने इस बारी तुसी सारे नालों उच्ची कहना है जिथे मेरे हुजूर दे कदम लगे
उस थां वर्गी कोई थां नहीं हो जेड़ी मेरे हुजूर दा मुंह चुमे। उस मां वर्गी कोई मां नहीं हो ते जिंदे ना दिया कसमां खुदा चांदा उस ना वर्गा कोई ना नहीं हो। चलो चलिए काबे हेठ बइए उस छां वर्गी कोई छां नहीं हो। मैं ता सुना रहा लोग की समझते ने खैर नाता नहीं पढ़ा। मेरे आका दा कोई जोड़ नहीं सानू होर किसे दी लोड़ नहीं। मेरे आका दा कोई जोड़ नहीं सानू होर किसे दी लोड़ नहीं। सानू होर किसे दी लोड़ नहीं। लोगों ने एक काने नू नबी बनाया ते सानू उनकी जरूरत है। साडियां जरूरतां साडे नबी तो बाद मुक गईयां। एक आमद नाम दी गल है, एक आमद नाम दी गल है। पै राजी होंदे सुन सुन के पानी पिए पुन के मुर्शद फड़िए चुन चुन के। लोकी मुर्शद फड़ दे छोटे साडा छोटे नालत जोड़ नहीं। सानू मुर्शद मिले आए कामिल, सानू मुर्शद मिले आए कामिल। सानू होर किसे दी लोड़ नहीं। मेरे आका दा कोई जोड़ नहीं सानू होर किसे दी लोड़ नहीं। रब सोना भेज दे कुरान च मौजूद हर वेले होवे साडे नबी ते दुरूद नबी ते दुरूद। बेहिसाब होवे बेहिसाब होवे लख ते करोड़ नहीं सानू होर किसे दी लोड़ नहीं। लुक जांदे वेख के सूरत तेरी ओ चन्न तारे लुक जांदे। लुक जांदे वेख के सूरत तेरी ओ चन्न तारे लुक जांदे। ए सारे दा सारा जहाने तेरे नाम यू तो कुर्बाने। ए सारे दा सारा जहाने तेरे नाम यू तो कुर्बाने। रंग जितने प्यार दे हैं सारे ओ तेरे उते मुक जांदे लुक जांदे। वेख के सूरत तेरी ओ चन्न तारे लुक जांदे। ओंदी जुत्ती उतों मैं पगवारा ओंदी जुत्ती उतों मैं पगवारा। पग दी गल की मैं ते सारा ही जगवारा। तुसी थकना को नहीं दुआ कर लिए दुआ कर दिए जी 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 थोड़े काबू आए हुक्म करो जास्ते कारी साहब थोड़े चावल ठंडे हो रहे हैं फिर मैनू ना बुलावा। दिन हशर नु सजदे कर कर के
मेरे पीर ने रब नू मना लेना। दिन हशर नू सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना। साडे वर्गिया गुनाहगारां नू, साडे वर्गिया गुनाहगारां नू सोने घुट के सीने ला लेना। दिन हशर नू सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना। मैं मन्ने जन्नत बहु सोनी, मैं मन्ने